السلام علیکم لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر اجے تسی سبسکرائب نہیں کیتا تے بابا جی فرماندے نیں فوراً کر لو۔ ایہہ نہ ہووے کہ مرزا جہلمی تہانوں اپنے پلمبری طیارے چ پا کے، اوئے ہوئے ہوئے، پلمبری تھنڈر 420 چ پا کے تہانوں لے جاوے لال قلعے تے جھنڈا لاہن واسطے۔ تے اوتھے تہانوں وی سٹے تے آپ وی ڈگے۔ ایس کر کے سبسکرائب ذرا منڈ کے رکھو۔ ہاں جی، تے مرزے تے ہن آنے آں، جیہڑیاں مرزے دیاں کارستانیاں نیں۔ ہاں جی، جو جنگ دے وچ ایہنے کمال قسم دے کارنامے انجام دتے نیں اپنے تھنڈر، اپنا پلمبری تھنڈر 420 دے نال۔ ہاں، اوہدے تے گل کردے آں۔ لیکن سب توں پہلے جیہڑا نا، اوہ اک بندے نوں بے نقاب کرنا جیہڑا نا، اوہ بہت ضروری ہے، بلکہ اک نوں نہیں، ساریاں نوں، جنے وی اسلام دے نام تے سانوں بیوقوف بناندے نیں، ایہہ جیہڑے تقریراں کر کے جیہڑے اسلامی تاریخ دا سانوں دسدے نیں، اور اوہدے بعد جناب سانوں دسدے نیں کہ حق و باطل دے معرکے دے وچ ہمیشہ حق نال کھڑے ہو جاؤ، ہمیشہ یزید دی مخالفت کرو، فرعون دی مخالفت کرو، لیکن اوہناں دا اپنا کردار جدوں ساڈے سامنے آندا ہے، ہاں جی، تے اوہ آپ جیہڑا نا بالکل ٹھس ہوئے ہوندے نیں، یزید دے ساتھی، فرعون دے پیروکار نکلدے نیں۔ اور جیہڑے بڑیاں بڑیاں مثالاں دیندے نیں کہ صلاح الدین ایوبی نے ایہہ فرمایا، تے جدوں کھول کے دیکھو تے اوتھے اوہ ہوندا ہی کچھ نہیں۔ بندہ فیر اوہناں نوں پچھدا، اوہ کیہڑا صلاح الدین ایوبی، کیہدا ناں رکھیا ہے؟ اوہ اپنا ہی ناں رکھیا ہوندا نا صلاح الدین ایوبی۔ ہاں، آپے ہی جیہڑا نا اوہ اوہدے نام توں منسوب جھوٹ بولدے رہندے نیں۔ اور ایہو جیہے جیہڑا نا لوک بہت زیادہ نیں، لیکن فی الحال میرے نظر توں اک ویڈیو گزری دو بندیاں دی۔ ہاں، اک عمیر راج، ٹک ٹاک تے تسی جاندے ہووے، بڑی کمال ویڈیوز بناندے نیں حق سچ دیاں۔ اور دوسرے جیہڑے نیں اوہ جناب آصف ہمدانی صاحب، ایہناں نوں وی تسی جاندے ہووے گے، ٹک ٹاک تے بڑی بھرپور قسم دا حق سچ بولدے نیں۔ اور ایہہ حق سچ بولن دی ایہناں نے قیمت وی چکائی ہے۔ ایہناں دی فیملیاں نوں وی چکیا گیا اوتھے، ایہہ بہت پریشان، ڈسٹرب کیتا گیا، بلیک میل وی کیتا گیا، لیکن ایہہ ڈٹے رہے، حق سچ دی آواز جیہڑی ہے بلند کردے رہے۔ جیہڑی ویڈیو میری نظر توں گزری عمیر راج دی، اوہدے چ اوہناں نے ذکر کیتا اسد بن ثناء اللہ۔ ہاں جی، اسی سارے جاندے آں، میں آپ دیکھدا، اوہناں دی ویڈیو نظر توں گزردی ہے تے بڑی اچھیاں ویڈیو بناندے نیں، اسلامک ہسٹری، اسلامک تاریخ۔ لیکن جیہڑا میرا دھیان پوایا گیا، اوہ مینوں بڑی حیرانی ہوئی کہ واقعی ایس بارے چ کدی سوچیا ہی نہیں کہ دیکھیے تے سہی کہ ایہہ جیہڑا اتنی اسلامک ہسٹری دسدا ہے، سانوں شعر و شاعری سناندا ہے، بندہ بڑا نیکوکار، بڑا پرہیزگار لگدا ہے، کیا ایہنے جیہڑا اصل جہاد ہے، اوہ ایہنے کیتا ہے کدی کہ نہیں؟ اصل جہاد کی ہے کہ ظالم دے سامنے کلمہ حق کہنا۔ تے آیا ایہدی جیہڑی ٹائم لائن ہے پوری، اتنے 4 ملین ایہدے فالوورز نیں ٹک ٹاک تے، کی ایہنے کوئی گل کیتی ہے جیہڑا ظلم، جیہڑا جبر پاکستان دے وچ ہویا اور جو ایتھے چادر چار دیواری نوں پامال کیتا گیا ہے، جو ایتھے خواتین دی تذلیل کیتی گئی ہے، جو ایتھے عوام the mandate چوری کر کے غاصب جیہڑا اوہ آ کے بیٹھا، یزیدی نظام قائم کر دتا، عدالتاں ختم کر کے رکھ دتیاں، اک بے گناہ قوم دے لیڈر نوں جیل دے وچ پایا ہے بغیر کسے گناہ توں۔ کیا آیا اوہنے ایس بارے چ کوئی گل کیتی ہے؟ تے میں اوہدی، یقین کرو، ٹائم لائن دیکھی جا کے، بالکل خالی، صرف اور صرف اپنی صلاح الدین ایوبی دے گھڑے ہوئے قصے جیہڑے نیں، اوہ بیان کر کے، فالوورز ودھا کے تے کھانا پینا اپنا اوہناں دا چل رہیا ہے اور پذیرائی اوہناں دی چل رہی ہے۔ جناب، ایہہ عجیب سسٹم سی۔ یقین کرو، مینوں وی بڑا دکھ لگا کہ میں پہلے کیوں نہیں سوچیا ایس بارے چ ایہناں نوں دیکھدے ہوئے کہ واقعی ایہناں نے، ذہن چ آندا سی کدی کہ یار، کدی ایہناں دی ایہو جیہی ویڈیو نہیں دیکھی۔ فلسطین تے ضرور ہے، فلسطین جا کے اوتھے دے جیہڑے فرعون نیں اوہناں نوں للکاردے نیں، اسرائیل دے فرعوناں نوں جا کے، لیکن جیہڑے فرعون اپنے ملک دے وچ نیں اوہناں نوں نہیں للکاردے۔ کیوں؟ کیونکہ جیہڑے اسرائیل دا فرعون ہے، اوہدا ہتھ ایہناں تک نہیں پہنچ سکدا، بہت دور ہے، نہ ایہہ آپ جا سکدے نیں نہ اوتھے۔ جیہڑا ایتھے دا فرعون ہے نا، اوہدا ہتھ ایہناں دے گریبان تک پہنچ سکدا ہے تے اوتھے ایہہ بالکل خاموش نیں۔ ہاں جی، اوہ ویڈیو جیہڑی میں سنی، دیکھی، عمیر راج دی، پہلے ذرا ایہہ ملاحظہ کرو کہ کی گل کر رہے نیں۔ اس شخص کو آپ جانتے ہوں گے، ٹک ٹاک پہ تقریباً 4 ملین فالوورز لے کے بیٹھا ہوا ہے۔ بظاہر تو یہ ایک پڑھا لکھا نوجوان، علم کا ایک سمندر لگتا ہے، بہت اچھی اچھی باتیں کرتا ہے، آپ کو بہت کچھ سیکھنے کا موقع ملتا ہے، لیکن حقیقت میں یہ منافقت کی ایک اعلیٰ ترین مثال ہے۔ اس نے کہا کہ حالت جنگ میں اگر کوئی اپنے ملک اور اپنی افواج کے خلاف بولتا ہے تو وہ غدار ہے، اس غدار کو دشمن سے پہلے مار دینا چاہیے۔ اور یہ کہتا ہے کہ یہ قول ہے سلطان صلاح الدین ایوبی کا۔ سب سے پہلے سوال اس سے یہ ہے، کیا واقعی سلطان صلاح الدین نے یہ کہا تھا؟ اگر کہا تھا تو سورس کیا ہے، کہاں پہ لکھا ہے، کس کتاب میں لکھا ہے، اور کیسے مان لیا جائے کہ اس نے یہ کہا تھا؟ حالت جنگ میں اپنے ملک کے خلاف کوئی نہیں بولتا۔ میرا نہیں خیال کہ پاکستان اور بھارت کی اس لڑائی میں ملک کے خلاف کوئی بولا ہے، کسی نے سبز ہلالی پرچم کی کوئی توہین کی ہے۔ یہ چابی والا منافق، یہ جی ایچ کیو کی پیداوار، یہ ان کا ٹاؤٹ، ان کے لیے بولنے والا، یہ تحریک انصاف کے لوگوں کو، عمران خان کے پیچھے کھڑے لوگوں کو غدار کا سرٹیفکیٹ دے رہا ہے۔ اس کے نزدیک ان لوگوں کو مار دینا چاہیے۔ پاکستان کے خلاف کسی نے نہیں بات کی، نہ پاکستان کے پرچم کی کسی نے توہین کی ہے۔ سوال اٹھائے تھے، ان سے پوچھا تھا کہ تم لوگ بھارت کو جواب کیوں نہیں دے رہے؟ انتظار کس بات کا ہے؟ ہمیشہ ان کی کارکردگی پہ سوال اٹھائے جاتے ہیں۔ ان سے پوچھا جاتا ہے کہ جو تم لوگوں کے کرنے کا کام نہیں ہے، وہ کیوں کرتے ہو؟ اور حالت جنگ میں ان سے پوچھا جا رہا تھا کہ دیر کیوں کر رہے ہو؟ وطن عزیز کی چھاتی چھلنی ہو رہی ہے، اس زمین پہ بھارت کے میزائل گر رہے ہیں، تم لوگ کس چیز کا انتظار کر رہے ہو؟ اور پھر یہ خود کہتا ہے کہ کسی فرد واحد کی پالیسی سے آپ کو اعتراض ہو سکتا ہے، لیکن آپ کو مسلح افواج کے خلاف نہیں بولنا چاہیے۔ مسلح افواج کے خلاف کوئی نہیں بولا۔ اس منافق کو معلوم ہے کہ فرد واحد کی پالیسیز غلط ہیں۔ ہن ایس ویڈیو دے دیکھن دے بعد یقین کرو میریاں تے اکھاں کھل گئیاں نیں کہ بھئی ایہہ جیہڑا صلاح الدین ایوبی آپ بنیا ہویا اے، ایہہ اسد بن ثناء اللہ، بھئی ایہہ کتھوں کڈھ کے لیا رہیا ایہو جیہیاں چیزاں؟ کہ کی چیز ایہنے منسوب کرتی صلاح الدین ایوبی دے نال جی، اوہناں نے کہیا جی۔ اور سامنے کیہنوں رکھیا ایہنے؟ سامنے رکھیا پی ٹی I والیاں نوں۔ اور پی ٹی I والے کون کی کر رہے سی؟ اوہ تے دفاع کر رہے سی اپنے ملک دا۔ اوہ تے چڑھے پئے سی انڈیا تے۔ لیکن ایہہ ایسا ٹاؤٹ جیہڑا نا اوہ ثابت ہویا، اور میں یقین کرو واقعی حیران ہو گیا کہ یار ایہہ امید نہیں سی واقعی کہ ایہہ تے بالکل ایہدا تسی چک کے دیکھ لو ایہدا اکاؤنٹ، کوئی گل ایہنے جیہڑا ایتھے دا فرعون اے، یزید اے، اوہدے خلاف تے دور دی گل، کوئی سوال وی نہیں اٹھایا کہ بھئی ایہدیاں اکھاں بند تے نہیں نا، ایہہ سارا کجھ دیکھ رہیا نا کہ پاکستان چ کی ہویا۔ کجھ نہیں ایہدے منہ چوں نکلدا ایتھوں۔ تے ایس توں پہلے میں ایہدے بارے دوسری کوئی گل کراں، جیہڑے آصف ہمدانی اے، اوہناں دی ویڈیو ذرا دیکھو، اوہناں نے وی ایہدی ذرا طبیعت سیٹ کیتی اے تھوڑی جیہی۔ حالت جنگ میں اگر کوئی شخص اپنے وطن اور اپنی افواج کے خلاف بولتا ہے تو وہ غدار ہے اور غدار کو دشمن سے پہلے مار دینا چاہیے۔ یہ الفاظ ہیں سلطان صلاح الدین ایوبی کے۔ پہلی بات تو یہ کہ سلطان صلاح الدین ایوبی نے ایسا کچھ کہا ہی نہیں ہے، ان کے بارے میں یہ سب جھوٹ ہے۔ میں نے سلطان صلاح الدین ایوبی کے بارے میں کچھ پڑھ رکھا ہے، جیسے جوناتھن فلپس کی کتاب ہے The Life and the Legend of Sultan Saladin، اس میں ایسا کچھ نہیں ملتا ہے۔ اور بہاؤالدین شداد کی تحریریں ہیں سلطان صلاح الدین ایوبی کے بارے میں، ان میں بھی ایسا کچھ قول نہیں ملتا ہے۔ اس بھائی صاحب نے the great warrior of Islam سلطان صلاح الدین ایوبی کے اوپر یا تو جھوٹ باندھا یا ان سے منسوب کر دیا ہے تاکہ اپنی بات میں وزن قائم رہے۔ اب اس کا مطلب یہ بھی ہرگز نہیں ہے کہ سلطان صلاح الدین ایوبی نے یہ نہیں کہا ہوا تو آپ جنگ کے دوران اپنی فوج کے خلاف باتیں کر سکتے ہیں۔ ہم باتیں نہیں کر سکتے۔ اس جنگ کے دوران ہم نے اپنی فوج کا ساتھ دیا اور دیتے رہیں گے ہر مشکل میں۔ لیکن کوئسچن ہم پہلے بھی کرتے تھے، ہم آج بھی کریں گے۔ فکری اور سیاسی اختلافات کل بھی تھے ہمارے، آج بھی ہیں۔ جنگ کے دوران سوالات کرنا کوئی بڑی چیز نہیں ہے۔ یہاں تک کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم جب جنگ احد لڑنے کی تیاری کر رہے تھے، تب صحابہ سے کہا کہ اس جنگ کو ہم مدینے میں لڑ لیتے ہیں۔ تب وہاں پر نبی اکرم صلی اللہ علیہ وسلم سے صحابہ نے کاؤنٹر کوئسچن کیے، کہا کہ ہم اس جنگ کو مدینہ سے باہر کیوں نہیں لڑ سکتے ہیں؟ تب حضرت حمزہ بن عبد المطلب نے کہا کہ ہم اس جنگ کو مدینہ سے باہر لے جاتے ہیں۔ کاؤنٹر کوئسچن ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم سے، تو نبی پاک صلی اللہ علیہ وسلم اکثریت کی رائے کو لے کر جنگ مدینہ سے باہر لے گئے۔ اب اس سے پتہ چلتا ہے کہ کاؤنٹر کوئسچن کرنا کوئی جرم نہیں ہے۔ یہاں تک کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم سے کاؤنٹر کوئسچن کیے صحابہ نے۔ لیکن یہ بھائی صاحب پتہ نہیں کہاں رہ جاتے ہیں، ہر ایسے وقت میں نکل آتے ہیں جب اپنی منافقت دکھانی ہو۔ جب غزہ کے اوپر کچھ ہو رہا ہو تو اس کو یاد آ جاتا ہے، جب انڈیا کے خلاف کچھ بولنا ہو تو اس کو یاد آ جاتا ہے، جب اپنی عوام کے خلاف کچھ بولنا ہو تو اس کو سلطان صلاح الدین ایوبی کے بارے میں جھوٹے قول یاد آ جاتے ہیں۔ لیکن اس کو یاد نہیں آتا ہے جب پاکستانی عوام کے مینڈیٹ چھینے جا رہے ہوں، اس کو یاد نہیں آتا ہے جب پاکستانی خواتین کے بالوں سے پکڑ کر ان کو گھسیٹا جا رہا ہو، ان کو یاد نہیں آتا جب معصوم بچے تڑپ تڑپ کر اپنی باپ سے ملنے کی ایہہ سب توں وڈا جہاد اے جیہڑے ایہہ دو لوک کر رہے نیں، عمیر راج تے آصف ہمدانی۔ دیکھو، اج کل دے دور دے وچ جیہدی اتنی بڑی فالوئنگ ہوئے کہ 4 ملین جیہڑے اوہدے فالوورز ہون، اوہدی ویڈیوز جیہڑیاں نیں وائرل ہو رہیاں ہون، تے اوہدے خلاف جا کے جیہڑا نا حق سچ بیان کرنا، اوہ بندہ اک واری کہندا کہ یار چھڈو یار، ایویں میرے پچھے لوکی پے جان گے، اوہدے فالوورز ایہہ اوہ، لیکن نہیں، کیونکہ جیہنے حق سچ بولنا نا، اوہنے ایہہ نہیں دیکھنا فیر کہ بھئی اگے کون اے، اوہنے ایہہ دیکھنا کہ اگے کوئی جھوٹ بول رہیا اے۔ اور صلاح الدین ایوبی اتنا بڑا ساڈا ہیرو، اوہدا نام لے کے جھوٹ پھیلا رہیا اے بندہ۔ اندازہ کرو تسی کہ ایہدے کول، مطلب، ایہدی کوئی گل اتھینٹک ہے ای نہیں۔ فیر اج تک ایہنے جنیاں چیزاں صلاح الدین ایوبی نال ایہنے منسوب کیتیاں، اوہ ساریاں جھوٹ ہون گیاں، من گھڑت ہون گیاں، کیونکہ ہن وی ایہہ جھوٹ پھیلا رہیا اوہدے نام تے۔ اور ایہہ بڑی وڈی توہین اے صلاح الدین ایوبی دی کہ اوہدے نام دے نال جیہڑا نا اوہ جھوٹ منسوب کر کے ایہو جیہیاں گلاں کیتیاں جان۔ اور مینوں پتہ لگیا ہے کہ ایہدے بعد ایہناں نے اک ہور ویڈیو بنائی ہے، اسد بن ثناء اللہ نے، جس وچ اوہناں نے دکھان دی کوشش کیتی ہے کہ دیکھو جی، ایہہ وی اوہناں نے کہیا تے اوہ وی اوہناں نے کہیا، اور اوہ چیک کیتیاں گئیاں نیں چیزاں تے اوہ ساریاں فیک جنریٹڈ کیتیاں ہوئیاں سی۔ تے اوہدے بعد ایہناں نوں دسیا گیا کہ ایہہ سارا فیک تسی جیہڑا نا استعمال کیتیاں چیزاں، ایہہ کہیا ہی نہیں صلاح الدین ایوبی نے۔ ایہناں نے اپنی ویڈیو ڈیلیٹ کر دتی۔ فیر اندازہ کرو یار کہ اس قدر جیہڑا نا جہالت جیہڑی ہے اوہ بھری ہوئی ہے اور لوکاں نوں پاگل بنان دا ایہناں نے کم لیا ہویا کہ جی مینوں کوئی حق سچ نہ بولنا پوے۔ ایہناں دا پورا جیہڑا نا پروگرام اوہ صرف ایہی ہے کہ لوکاں نوں اسلام دے نام تے جیہڑا نا اوہ واہ واہ کروا لئی جائے، اپنی جے جے کار کروا کے تے اپنا جیہڑا ایہناں نے بزنس اک کھول لیا لیدر the, اوہ ہن لیدر ویچن ڈئے نیں ایہدے توں جیہڑا نا کر کے حساب کتاب لا کے۔ بڑے افسوس دی گل ہے، یقین کرو کہ قوم نوں جیہڑا نا اوہ ایہناں نے ایس پاسے لا دتا کہ جیہڑے جھوٹ اور اپنے کولوں من گھڑت گلاں کر کے جیہڑا نا اوہ ٹاؤٹی کرنی کمپنی سرکار دی، بھئی ایہہ تے زیادتی ہے، اور فرعون دے نال جا کے کھڑے ہوئے۔ ایہہ تے اوہی گل آ گئی نا جیہڑی اسی مرزے نوں وی کہنے آں کہ بھئی زندہ یزید دا جیہڑا نا اوہ مخالفت مول نہیں لے سکدا۔ مردہ یزید دی مخالفت ٹھیک ہے، ہاں، مردہ یزید دی مخالفت، زندہ یزید دی بیعت کر لو۔ ایہدا وی اوہی حساب ہے اسد بن ثناء اللہ دا کہ زندہ یزید دی ایہنے بیعت کیتی ہوئی ہے، تے جیہڑا دور ہے یزید، مطلب اوہدے خلاف بول رہیا ہے، اسرائیل دے خلاف، جیہڑا ایتھے بیٹھا یزید، ہاں، اوہدے خلاف ایہنوں کوئی گل نہیں آندی، بالکل گونگا، اوہ بالکل مرزے والا ہی حساب ہے۔ بڑے افسوس دی گل ہے، ایہو جیہے لوکاں نوں جیہڑا نا اوہ ایکسپوز کرنا چاہیدا۔ میں کہنا شاباش ہے عمیر راج نوں تے آصف ہمدانی نوں، ایہناں دوناں نے بڑی جرات دا مظاہرہ کیتا۔ اور میرے ورگا بندہ، یقین کرو، میں اینا کوئی دیکھدا نہیں، لیکن میرا وی دھیان پیا کہ واقعی بھئی ایہدے چ تے تحقیق کرنی چاہیدی ہے، اور واقعی اوہ بڑا جعلی ثابت ہویا، دو نمبر ثابت ہویا بندہ۔ ٹھیک ہے، ایہدی کیہڑی گل تے ہن اعتبار کریے کہ ایہہ ٹھیک کہہ رہیا کہ من گھڑت گلاں اپنے کول بنا کے صرف لوکاں دے احساسات نال کھیل رہیا ہے۔ ایسے چیز تے تے اسی لڑے آں جا کے اوہدے نال، مرزے نال، کہ مرزا جو گل کردا سی کہ جی میں قرآن حدیث ساریاں گلاں کردا، ٹھیک ہے، لیکن اس گلاں تے ثابت ہویا کہ نہیں ہویا؟ کچھ ثابت وی تے ہو نا کہ توں اوہناں گلاں تے کھڑا ایں۔ یزید دی بیعت جیہڑی توں کیتی ہوئی ہے ایتھے آ کے، بے غیرت آدمی آ جیہڑا ہن طیارہ لئی پھردا۔ اک تے مینوں ایہہ سمجھ نہیں آندی، جیہڑے اے آئی والے نا، ایہناں نے ایہدا ہی تھنڈر طیارہ کڈھ دتا 420۔ ہاں، ہن مرزے ایہدا بے غیرت آدمی جیہڑا نا، نہیں، مرزے تھوڑا جیہا تہانوں پتہ اپنا پیار محبت زیادہ ہے۔ ہاں، ایس کر کے اوہنوں ذرا زیادہ لتاڑ دئی دا، کیونکہ مرزے دی گل وی ہے نا۔ ہن دیکھو، جنگ جُنگ چلدی رہی، مرزا اوہدے وچ بالکل غائب سی، سارے لبھدے رہے کہ اوہ بے غیرت کدھر گیا۔ اوہ ہن پتہ لگیا کہ جیویں سانوں دسیا نا اوہنے اپنا مائی تندور والی نے، مائی جرنیلی تکیاں والی، مائی کتری کباباں والی تے مائی لاہور دا پانی کڈھن والی نے، اوہنے سانوں دسیا کہ بھئی اوہ جیہڑے نواز شریف غائب سن نا جنگ دے دناں، اوہ طیارہ بنا رہے سی اندر بیٹھے ہوئے۔ ہاں، ایداں ہی مرزا وی طیارہ بنا رہیا سی اپنے کمرے چ۔ ہاں، مرزے نے طیارہ تیار کیتا اے آئی والا۔ تے اے آئی والے نے، ایہناں نے مت ماری پئی۔ ہاں، اتے لکھیا وی چیک کرو، پلمبری طیارہ، پلمبری تھنڈر، پلمبری تھنڈر 420۔ اخیر نہیں کر کے دتی۔ ہاں، اوہ ایہہ بنا رہیا سی اندر بیٹھا کمرے چ۔ تینوں پتہ اوہ ساریاں وارداتاں کمرے چ بہہ کے کردا، باہر نہیں نکلدا اور کتے نہیں جاندا۔ کمرے چ بیٹھ کے اوتھے سازشاں کرے گا، ہاں جی، اوتھے سارا کچھ کرے گا۔ تے ہن ایہہ غزوہ ہند لگا سی تے بھئی باہر آ کے کوئی جاندا بارڈر تے لڑدا، ساڈی جان چھٹدی ایہدے توں۔ ہاں، تے اوتھے جا کے خدمات سر انجام دتا۔ ہاں، لیکن نہیں، بالکل غائب سی، اور ایسے کر کے غائب سی کہ کوئی ایہنوں کہہ ہی نہ دیوے کہ مرزے چل توں وی اپنا جہاز لیا، چل جی، چل ایتھے لال قلعے تے جھنڈا لا کے آ۔ ہاں، مرزے دی پھٹ جانی سی ڈھولکی، بلکہ ایہدی پھٹی پئی سی۔ ہاں، بالکل، ایہدے کول صرف تسی فتوے دوا لو مرزے کول عمران خان دے خلاف، ہاں، پی ٹی I دے خلاف سازشاں کروا لو۔ ایہہ ایڈا وڈا انتشاری ہے۔ مینوں ایہہ یاد آ گیا، اوہ ڈی جے والا بابو، ایہہ ہے اصل ڈی جے والے بابو دا انتشاری۔ تیرے جمے تے لعنت، تیرے کھادے تے لعنت، تیرے پیتے تے لعنت، تیرے وٹے ہوئے تے لعنت، تیری شادی۔ ایہو جیہے انتشاری اوہناں نے سنبھال کے رکھے کمریاں دے وچ۔ ہاں، کہ جدوں لوڑ پیندی ہے، اوہ آ کے چابی دیندے نیں ایہنوں۔ ہاں، ایہہ جناب شروع ہو جاندا عمران خان دے۔ اوہ ہن موقع سی، ہیں، اوہ بھارت دے خلاف اسی سارے تے لڑ رہے ساں سوشل میڈیا تے، بھئی توں وی چل سوشل میڈیا تے لڑ لیندا، آ کے کوئی فتویٰ دیندا وڈا سارا۔ جیہو جیہے فتوے توں دتے نیں عمران خان دے خلاف، پی ٹی I دے خلاف، جیہو جیہی جو توں ترجمانی کیتی اے کمپنی سرکار دی، اوس یزید دی جیہدی توں بیعت کر کے بیٹھا، بے غیرتا، دگڑ دلیا، حرام دیا۔ اوہ سانوں ایہو جیہی آ کے کوئی دلیلاں دیندا، ہاں، تے سانوں وی سمجھ آندی کہ یار واقعی مرزا نکلیا۔ پر مرزا ٹھس، ہاں، مرزا جہاز بنائی بیٹھا سی۔ بابا جی کہندے، "ایہہ جہاز تے رہیا ای نئیں ہن۔" میں کہیا، "بابا جی کتھے گیا؟" بابا جی کہندے، "ایہہ جہاز لے کے باہر نکلیا جہلم دے وچ، ہاں، جنگ توں بعد۔ لو جی، میں جہاز تیار کر لیا۔" بابا جی کہندے، لوکاں نے ایہدا جہاز وی پاڑ تا تے ایہدی وی پاڑ تی۔ ڈھولکی 50 اے، لیا ڈالر۔